ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ اساں زخم گھلینے آں رو پٹ کے، توں یار ڈکھا کے وگ وینا ایں۔ پچھے کے حال ہوندے ہن تینوں کے دسیے، جداں توں بندہ آ کے وگ وینا ایں۔ جھٹ آنا ایں کاوش جھٹ دے بدلے، ہر وار روا کے وگ وینا ایں۔ مہربانی، بہت شکریہ جی۔ اور اک ہور فرمائش ہے میرے بھرا جناب چوہدری رستم جایا صاحب، احمد حسن جپو، سارے جپے نیں یار۔ چلو جی، انہاں لالیاں دی فرمائش ہے۔ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ایں۔ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندے، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ بہت شکریہ۔ اور میرے بھائی جناب چوہدری رستم جایا صاحب، جناب مسعود مخلص صاحب، شعر تے توجہ کریا یار۔ بڑا تھوڑا جیہا مزہ جیہا آ گیا سناون تے، نہیں تاں وینجنا تاں پچھاں جلدی جلدی آئی۔ شعر تے توجہ کریا۔ ہسدا ہی وچ بہہ۔ شعر تے توجہ کریا کہ خوشحال، مہر صاحب، خصوصاً توجہ کریا۔ خوشحال کنگال ہو ویندے ہن جداں کال دی زد وچ آ ویندے۔ خوشحال کنگال ہو ویندے ہن جداں کال دی زد وچ آ ویندے۔ جویں یار انمول کھڈاونے کوئی کسے بال دی زد وچ آ ویندے۔ فرعون نہ بن، فرعون نہ بن، فرعون وی اس ہمتال دی زد وچ آ ویندے۔ لوئے لوئے نوں راہندے جدن کدائیں زنگال دی زد وچ آ ویندے۔ لوئے لوئے نوں راہندے جدن کدائیں زنگال دی زد وچ آ ویندن۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے۔ مہربانی، بسم اللہ، مہر صاحب، thank you, مہربانی، بہت شکریہ۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان۔ اچھا، اچھا، اچھا۔ رانا صاحب دا فرمائش ہے جی کہ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا اے زندگی وچ روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ اور ہک بندے نا جی، ہک بندے نوں اتنا منگیا، اتنا منگیا کہ اس اینڈ کر چھڈیا۔ جاں دعا منگنی اسے توں شروع کرنی، جاں دعا ختم کرنی اسے تے ختم کرنی۔ ہک دیہاڑے تھک پیا نا، اک پیا، تے اپنے آپ نوں آہدا بیٹھا ہے کہ بڑا دل آئی، آئے ہائے ہائے، بڑا دل آئی، بڑا دل آئی، میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے دھو ویندے۔ ہن اوہدا پچھتاوا سننا ہے۔ آہدا ہے، پچھتینا کاوش قسم خدا دی، جے اداں جذبات کھلو ویندے، جویں تین منگیا اے، انجے بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو۔ جویں تین منگیا اے، انجے بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو ویندے۔ اور شعر ہے جی کہ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ٹھیک ہاں۔ اور توں وقت دا شاہ، اساں غربت دے میرا یار حوالے ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ٹھیک ہاں۔